لا لیا انہیں آخیا کوئی گل نہیں جناب والا 2-3 دن ٹپے تے بی بی فوت ہو گئی اللہ نو پیاری ہو گئی ہن جناب والا جدو جنازہ قبرستان وچ گیا تے بندہ نال ہن میں پتہ کر کے آواں نشانی لا کے آواں کیڑی قبر وچ دفن کیتا جاندا ہے اوتھے گئے تے جنازہ پڑھنا پے گیا پیچھے کھلو کے جنازہ پڑھیا جنازہ پڑھ کے گھر آ گیا جدو شام پے گئی او دی بیوی آندی ہے جا ہن لوگ سو گئے نے جا کفن لے کے آئے ہن جناب وہ جاندا ہے انہیں قبر کھوتی کفن اتارن دا ارادہ کیتا ہے عورت نے گٹوں پھڑ لیا کتوں گٹ تو پھڑ لیا انہیں بڑا دور لایا پر اللہ دے ولیہ دا ہاتھ ہے اللہ دی ولیہ دا ہاتھ ہے ساری ساری دا دیات نہیں انہیں بڑا دور لایا پر چھٹیا نہیں ہاتھ پکڑ لیا گوٹ پکڑ لیا تے جدو کھچ دا تے چھٹدا نہیں تے بول کے کہیں دے قبر چوں آواز آئی حیرت والی گل ایک جنتی دا کفن جنتی لانا گیا حیرت والی گل جنتی دا کفن ہے تو جنتی لان واسطے آ گیا وہ بڑا پریشان ہوا تھا میں جنتی نہیں میں تے کفن چور میں تے کفن چوری کرنا میں جنتی نہیں تو جنتی میں نو کیویں آکھیا ہے میں تے تیرے نال وعدہ خلافی کیتی ہے تیرے کو 100 دینار لے کے میں پھر تیرا کفن چوری کرنا آ گیا تو میں نو جنتی کیویں آکھنی ہے انہیں آکھیا میں قرآن پڑھیا ہے تے قرآن پڑھایا ہے جڑا قرآن دی تعلیم حاصل کر رہے قرآن پڑھدا تے پڑھاندا ہے رب کائنات نو جنت عطا فرما دیندا ہے رب کائنات نے پڑھے قرآن تے پڑھائے قرآن دا صلہ مینوں جنت عطا فرمائی تے جڑے جڑے میرے جنازے وچ آ گئے رب کائنات نے سارے نو بخش دیتا ہے سارے نو جنت عطا فرمائی ہے تے تم ہی میرے جنازے وچ شامل ہویا ہے جویں دوجے جنتی نے انجے تم ہی جنتی ہے یا رسول اللہ یا علی او جڑا قرآن پڑھدا او دا مقام تے جڑا او دا جنازہ پڑھدا او دا مقام پاویں چور ہی کیوں ہووے اللہ والیاں دا منن والا ہووے نسبت والا نسبت اختیار کرے اسی واسطے اندر جنازہ پڑھیا کرو نیک ہووے تے بخشے جاواں گے ہیں کو نیک ہووے تے ساڈا بھی کام بن جائے ہیں اس واسطے جنازہ پڑھیا کرو جدوں بھی کوئی جنازہ جائے چاہیا کرو جنازہ پڑھیا حضرات دی بکار قرآن دی حفاظت کا ذمہ اللہ نے آپ لیا اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ میں دی حفاظت کرنا جب اللہ نازل کیتا دی حفاظت کیوں کرتا ہے دوسری کسی کتاب دی حفاظت کا ذمہ اللہ نے نہیں لیا قرآن ہے جی حفاظت کا ذمہ رب خود لے رب کائنات نے قرآن جب نازل فرمایا نا سب تو پہلا پہاڑاں نو آکھیا میں کراں نازل اے تانوں دیاں انہاں آکھیا اسی نہیں پہاڑ نہیں چک سکدے لو انزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشیت اللہ وہ خشیت الہی نہ ریدا ریدا ہو جاندے جے قرآن پہاڑاں تے نازل ہوندا سمندراں نو آکھیا انہاں کل یا اللہ نا زمین نو آکھیا نا جیڑی شے نو آکھیا تانوں دئیے کلام انکار کیتا ہے میرے مصطفیٰ رب دی بارگاہ چ عرض کیتی یا اللہ جدوں سارے انکار کر دے اے پہاڑ مہندے اے تیرے قرآن نو میرے اس قرآن نو میرے سینے تے میرے قلب تے اتار رب کائنات نے محبوب نال وعدہ کر لیا سونیا تم میرے کلام دا پار چکیا ہے قیامت والے دن میں تیری امت دا پار ہوا کر تم میرے کلام دا پار چکیا ہے قیامت والے دن تیری امت دا پار ساڈے تے آون دے قرآن دا نزول ہو رہا پتیاں تے پتھراں تے بارش دا ویلا آ گیا صحابیاں دے گھر وچ موجود ہے انہاں کیا ہن کی کریے انہاں کیا یہودی دا گھر نال انہاں دی چھت پکی ہے ادھر دے اویں سویرے لے آواں گے انہاں جناب نسخہ پکڑیا گھر لے گئے یہودن گھر موجود ہے یہودی آیا نہیں کہندے نے ساڈے کلام دا نسخہ ذرا اینو اپنے اندر رکھ لو بارش دا موسم ہے ساڈا کمرہ ٹھیک نہیں چون لگ پے گا اس واسطے رکھ لے اسی سویرے لے جاواں گے انہیں ڈردی نے
کلام پکڑیا اندر رکھ لیا ہے شام نو یہودی گھر آیا ڈردیاں ڈردیاں دس دیے میرے سر دے سائیاں ایک گل کراں غصہ تے نہ کرے گا انہیں کیا بول انہیں کیا مسلمانہ دا کھارے اے بارش آن والی ہے تے اپنے کلام دا نبی تے نادل ہون والا کلام دا نسخہ دے گئی ہے آندھی گھر رکھ لو بارش دا وقت ہے کہ تے نسخہ مسخ نہ ہو جائے دن چڑھے گا لے جاؤں گے یہودی کہنے لگا نہیں چلیے اے نسخہ تے لے لے آئے پر انہیں کلو ادب بھی پوچھ لینا سے ادا ادب کیویں کرنا ہے انہوں رکھنا کیویں اے دی تعظیم کیویں کرنی ہے انہیں آکھیا میں تے پوچھیا نہیں انہیں آکھیا ہن تیری سزا ہے وے ادھی رات انہاں دے نبی تے نازل ہون والا کلام سر تے چک کے تو کھلو ادھی رات میں کھلواں گا حق پھر ہی ادا ہونا ہی ہن ادھی رات ہوئی بندہ سر تے کھلو گئے کلام رکھ کے کھلوتا ہے تے بی بی سدی مصطفیٰ دا دیدار ہو گیا دوسری ادھی رات جدو بی بی سدی مرد اٹھے آئے تے مصطفیٰ دا دیدار ہو گیا جدو تمہانو دیدار ہو گیا ہن دن چڑھیا فجر دی نماز میرے آقا پڑھ دے رب فرماندا جبریل رب جلیل حکم ہوئے فرمایا جا میرے نبی دی بارگاہ جا کے عرض کر سونیا ابو بکر نے کلمہ پڑھیا تواڈے قدماں وچ آ کے عثمان کلمہ پڑھے تواڈے قدماں وچ آ کے حضرت عمر کلمہ پڑھے قدماں وچ آ کے طلحہ کلمہ پڑھے قدماں وچ آ کے سارے کلمہ تیرے قدمیں جا کے پڑھ دے میں پر سونا ایک یہودی تے یہودن جنہ میرے پاک کلام دا ادب کیتا ہے سونے آج تینو چل کے جانا پینا اج کلمہ جا کے پڑھا کے آئے میرے مصطفیٰ ٹرے جدو یہودی دا کر قریب آیا تے تمہاں نے ویکھیا ایک دوسرے نو دس دے نہیں جدو ویکھیا تے یہودی ڈردا ڈردا یہودن نو کہدا ہے ایک گل کراں دیے بول انہیں آکھیا بندہ کتے ویکھیا صحیح گل تے نہیں دسدا اے ویکھیا کتے انہیں آکھیا کتے ویکھیا چھتی نال بول کے دی کتے ویکھیا انہیں کہتا دسدا اے دس انہیں کہا میں راتی ستا میری خواب جایا سی تے بیوی مسکرا کے آدھی پھر ڈرنا کا دے نہیں جڑا تیری خواب جایا ہے جنہیں میرے مقدر جگائے انہیں میرے بھی مقدر جگائے وہ میرے کول بھی راتی اللہ اکبر